جس در تے کھڑے ہونے فرشتے، جس در تے اس در دا عالم کیا ہو سی، کھڑے ہونے فرشتے جس در تے اس در دا عالم کیا ہو سی، جس گھر وچ زہرا پاک ہووے، جس گھر وچ زہرا پاک ہووے، اس گھر دا عالم کیا ہو سی، کھڑے ہونے فرشتے جس در تے سرکار دا رتبہ باج خدا، کوئی جان داتے پہچان دنی ہووے عرش جدے قدماں تھلے، اودے سر دا عالم کیا ہو سی، کھڑے ہونے فرشتے جس در تے اس در دا عالم کیا ہو سی، کھڑے ہونے فرشتے جس در تے صلی اللہ علیہ یا رسول اللہ صلی اللہ علیہ جدو اٹھ جائے پردہ مکھڑے تو دیدار حسین ہو جاندے نے، جدو اٹھ جائے پردہ مکھڑے تو دیدار حسین ہو جاندے نے، جدو دس جائے چہرہ سونے دا ادو پیار حسین ہو جاندے نے، جدو دس جائے چہرہ سونے دا ادو پیار حسین ہو جاندے نے، جدو اٹھ جائے پردہ مکھڑے تو دیدار حسین ہو جاندے نے، او دے نام دا ورد پکایا کر، او دی گھر وچ بزم سجایا کر، او دے نام دا ورد پکایا کر، او دی گھر وچ بزم سجایا کر، اس بزم دا صدقہ سونا ہے، اس بزم دا صدقہ سنیا ہے، گھر بار حسین ہو جاندے نے، اس بزم دا صدقہ سنیا ہے، گھر بار حسین ہو جاندے نے، جدو اٹھ جائے پردہ مکھڑے تو دیدار حسین ہو جاندے نے، اور جی میں یاری کریا کر جتھو روک دے تو رکیا کر،
جویں یاری کریا کر جتھوں روک دے تو رکیا کر اودے نقشے قدم تے چل چل کے کردار حسین ہو جاندے نے اودے نقشے قدم تے چل چل کے کردار حسین ہو جاندے نے جے لوگ پھلاں تے سو جاندے نے لیٹ جاندے نے اسے لکھنے والے لکھیا کی لکھیا پھلاں تے لیٹن والیاں نوں اے راز دا سایہ حبشی نے پھلاں تے لیٹن والیاں نوں اے راز دا سایہ حبشی نے جے ٹریے عشق دے راستے سے پھر خار حسین ہو جاندے نے جے ٹریے عشق دے راستے سے پھر خار حسین ہو جاندے نے جدو اٹھ جائے پردہ مکھڑے تو دیدار حسین ہو جاندے نے اور میرے کن وچ آ کے ہولی جئی ایک شب مہتاب نے آکھیا سی میرے شب مہتاب نے آکھیا سی جد خاک منائے دے قدماں دی رخسار حسین ہو جاندے نے جد خاک منائے دے قدماں دی رخسار حسین ہو جاندے نے میں ایک دن پوچھیا خالق تو رب ہو کے قسماں کیوں کھانا ہے میں ایک دن پوچھیا خالق تو رب ہو کے قسماں کیوں کھانا ہے وہ بولیا حاکم قسماں تے اعتبار حسین ہو جاندے نے وہ بولیا حاکم قسماں تے اعتبار حسین ہو جاندے نے میں ایک دن پوچھیا خالق تو رب ہو کے قسماں کیوں کھانا ہے وہ بولیا حاکم قسماں تے اعتبار حسین ہو جاندے نے جب اٹھ جائے پردہ مکھڑے تو دیدار حسین ہو جاندے نے